سورج دا کلھا چھیڑو، میں راتاں دا ہانی۔ توں ویلے دی سدھی گنتی، میں ان لکھی بانی۔ واہ، واہ، واہ۔ توں ویلے دی سدھی گنتی، میں ان لکھی بانی۔ مینڈی اکھیں اندر ڈبدا تارا ڈریا ڈریا۔ آہا۔ تینڈے سینے اندر ڈبدا دن جوانی مریا۔ واہ۔ توں ویلے دی یاری مانے، سجناں دی میزبانی۔ میں پردیساں اندر وگدا پنج دنداں دا۔ واہ، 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 کیا بات ہے، واہ۔ واہ۔ توں ویلے دی یاری مانے، آہا، سجناں دی میزبانی۔ کیا بات۔ میں پردیساں اندر وگدا پنج دنداں دا۔ واہ۔ جاندی سورج۔ صفحہ کیہڑا ہے؟ ایہہ یار، 60۔ ایہہ فری ورس۔ تینڈیاں بند اکھاں دی سونہہ، تینڈیاں کنواریاں چھاتیاں دے جانگلی سورج نے مینڈیاں ویاہیاں ہتھاں نوں ڈنگ لیا۔ واہ۔ تینڈیاں بند اکھاں دی سونہہ، تینڈیاں کنواریاں چھاتیاں دے جانگلی سورج نے مینڈیاں ویاہیاں ہتھاں نوں ڈنگ لیا۔ پھوہا پھوہا بھجدے اس تسے دن وچوں لنگھدا ایہہ بھکھا زہر۔ واہ، واہ، واہ۔ پھوہا پھوہا بھجدے اس تسے دن وچوں لنگھدا ایہہ بھکھا زہر، مینڈے ورتے پنڈے نوں نیلا کردا انہاں زمیناں ول ٹر پیا جتھے ہک چھوہ نال کملائے پنڈے وچ باغ کھڑدے۔ واہ۔ واہ۔ پھوہا پھوہا بھجدے اس تسے دن وچوں لنگھدا ایہہ بھکھا زہر، مینڈے ورتے پنڈے نوں نیلا کردا انہاں زمیناں ول ٹر پیا جتھے ہک چھوہ نال کملائے پنڈے وچ باغ کھڑدے نیں۔ تے جتھے ٹھریاں جسماں نوں سیالے وچ اگ بالن دی لوڑ نہیں پیندی۔ واہ۔ درخت پچھدے نیں۔ 115 تے۔ آہو، میں سارے نال۔ بات نے جناب۔ درخت پچھدے نیں، کیہڑے کم دیاں نیں اوہ کتاباں جنہاں وچوں سپ نکلدے نیں؟ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ درخت پچھدے نیں، کیہڑے کم دیاں نیں اوہ کتاباں جنہاں وچوں سپ نکلدے نیں؟ انہاں کی پتہ ایہہ سپ سپ نہیں اے، ایہہ تاں سکیاں پہاڑاں دے وین اے، جیہڑے کولے دیاں انھیاں سنھاں وچ جمے تے کچیاں گھراں دیاں خالی کھلڑیاں وچ وڈے۔ واہ، واہ، واہ۔ درخت پچھدے نیں، کیہڑے کم دیاں نیں اوہ کتاباں جنہاں وچوں سپ نکلدے نیں؟ انہاں کی پتہ ایہہ سپ سپ نہیں اے، ایہہ تاں سکیاں پہاڑاں دے وین اے، جیہڑے کولے دیاں انھیاں سنھاں وچ جمے تے کچیاں گھراں دیاں خالی کھلڑیاں وچ وڈے ہون۔ واہ۔ ایہہ وین اساں بنھ دیاں پیلیاں پانی وچ گھول کے پیتے، کدی نہ وڈے ہون دی سونہہ چا کے۔ ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ایہہ وین اساں بنھ دیاں پیلیاں پانیاں وچ گھول کے پیتے، کدی نہ وڈے ہون دی سونہہ چا کے، پر اسیں وڈے ہوئے پلاسٹک دیاں ترٹیاں ہوئیاں گرگابیاں وچ۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ پر اسیں وڈے ہوئے پلاسٹک دیاں ترٹیاں ہوئیاں گرگابیاں وچ۔ تے پھٹے ہوئے ہتھاں دیاں کھوریاں دعاواں گھن اسیں شہراں ول ٹر پئے، انہاں کتاباں دے سپ بنن جنہاں اتے ڈسکاؤنٹ نہیں لگدی۔ ہائے ہائے ہائے۔ واہ، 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 واہ۔ پھٹے ہوئے ہتھاں دیاں کھوریاں دعاواں گھن اسیں شہراں ول ٹر پئے، انہاں کتاباں دے سپ بنن جنہاں اتے ڈسکاؤنٹ نہیں لگدی۔ اوہ کتاباں ٹیکسٹ بکس تاں نہیں، جنہاں تے ڈسکاؤنٹ نہیں لگدی۔ تے پھٹے ہوئے ہتھاں دیاں کھوریاں دعاواں گھن اسیں شہراں ول ٹر پئے، انہاں کتاباں دے سپ بنن جنہاں اتے ڈسکاؤنٹ نہیں لگدی۔ ربا، واسطہ ای ساڈیاں موئیاں ہوئیاں بکریاں دا۔ ربا، واسطہ ای ساڈیاں موئیاں ہوئیاں بکریاں دا، اساڈیاں اگلیاں نسلاں وچوں چڑیاں جمیں تے انہاں حرفاں دی اوہ چوگ بخشیں جیہدے نال بندے تے دھرتی دی بے وساہی ہوندی۔ ہائے ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ ساڈیاں موئیاں ہوئیاں بکریاں دا۔ واہ۔ ساڈیاں اگلیاں نسلاں وچوں چڑیاں جمیں تے اوہناں حرفاں دی اوہ چوگ بخشیں جیہدے نال بندے تے دھرتی دی بے وساہی مکے، ادھ موئیاں بولیاں نوں ساہ پوے تے جنہاں دے گاؤن سن کے سپ سپ نہ رہن، پھل بن ونجن۔ واہ، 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 واہ۔ کجھ ہن تسیں اپنے ولوں وی۔ نہیں، میں صاحب، 74 صفحے تے اک نظم ہیگی اے، خواباں ورگی کڑیے۔ جی۔ خواباں ورگی۔ لے جائے میں۔ مینڈے نال دی سیٹ تے بیٹھی مینڈے نال دی سیٹ تے بیٹھی دور دراڈی کڑیے، تینڈے باجھ ٹاہلی چنبا، کھوہ تریہاں بھریا اے، تارا تارا سڑیا۔ واہ، واہ، واہ۔ مینڈے نال دی سیٹ تے بیٹھی دور دراڈی کڑیے، تینڈے باجھ ٹاہلی چنبا، کھوہ تریہاں بھریا اے، تارا تارا سڑیا اے۔ مینڈے نال دی سیٹ تے بیٹھی مینڈے ورگی کڑیے، تینڈے باجھ ماہیے ڈھولے، کوڑے لگدے سارے، جھوٹم جھوٹے لالے۔ مینڈے دل وچ پینڈے کچھدی کنکاں رنگی کڑیے، اپنی چھوہ نال مٹھا کر دے جیون کھٹا کھور۔ واہ۔ اکھیں نوٹ کے نچدے رہون بلھاں اتے۔ واہ، واہ، واہ۔ ایہہ بوہا بند کریندی۔ واہ، واہ، خاور صاحب، بڑی رومانٹک نظم پسند۔ تینڈے ناں دی روز چنبیلڑی مینڈے سکے سینے جاگدی۔ تینڈے سورج نال سویلڑے، تینڈے ویہڑے کھیڈدے ویلڑے، نت ہولی ہولی کھولدے، مینڈے ساہواں وجی دھاگے۔ واہ۔ تینڈے ناں دی روز چنبیلڑی مینڈے سکے سینے جاگدی، تینڈے سورج نال سویلڑے، تینڈے ویہڑے کھیڈدے ویلڑے، نت ہولی ہولی کھولدے، مینڈے ساہواں وجی تاکڑی۔ واہ۔ او نیلی ساوی چنیاں، تینڈے ہوٹھیں کھڑدی چمیاں، آ دور سمندر رنیاں۔ واہ واہ۔ او نیلی ساوی چنیاں، تینڈے ہوٹھیں کھڑدی چمیاں، آ دور سمندر رنیاں، تینڈے ساہواں پانی گیڑیا، دن اوکھا آن سہیڑیا۔ مینڈی رات اداس اکیلڑی، مینڈا بستر پینڈے ٹوردا، میں ستا ہور دے ہور۔ واہ۔ تینڈے ساہواں پانی گیڑیا، دن اوکھا آن سہیڑیا، مینڈی رات اداس اکیلڑی، مینڈا بستر پینڈے ٹوردا، میں ستا ہور دے ہور دا۔ مینڈے پنڈے اندر بھوندی اے، مینڈے خواباں دے وچ روندی اے، نی بوہا بند کریندی اے، مینوں تھوڑا ہور۔ ہور اڈیک۔ واہ، واہ۔ چلو جی۔ بس اک ہور سنانے آں، باقی۔ ہاں، سنا لے۔ نہیں، نہیں، سننا چاہ رہے۔ میں کہیا او سنا لے۔ آؤ، سناؤ۔ نہیں، تسیں اٹھنا تے۔ نہیں، اچھا، نہیں، تھوڑا جیہا تاکہ رہ، کجھ ذرا سا فیر آنا تے کجھ رہ وی جائے۔ ہاں۔ سنا لا۔ کیونکہ ہالے پہلی نوں وی آنا ایہناں نے۔ کوئی نہیں، کجھ تے بتھیری اے۔ چلو، ایہہ اک ہن مشہوری ہو گئی، ایہی لے کے آن گے سارے۔ چلو۔ اچھا، ایہہ دو سنا دینا میں چھوٹی چھوٹی۔ اج دی شام، اج دی شام وی کل وانگر اس ناویں لگی۔ نظم اے اج دی شام۔ اج دی شام وی کل وانگر اس ناویں لگی، جس دی یاد نے کیتا مینوں گلیاں وچ پرانا، نت پردیسی ٹھانا۔ واہ۔ اج دی شام وی کل وانگر اس ناویں لگی، جس دی یاد نے کیتا مینوں گلیاں وچ پرانا، نت پردیسی ٹھانا۔ اج دی شام وی کل وانگر اس ناویں لگی، جس دے بلدے سورج دی میں روز کہانی کیتی۔ جس دے درد کبوتر چم چم اسماناں ول گھلے، جس دی جھانجھر پیریں بدھی چیچی پائے چھلے۔ ہائے۔ اج دی شام وی کل وانگر اس ناویں لگی، جس دے بلدے سورج دی میں روز کہانی کیتی، جس دے درد کبوتر چم چم اسماناں ول گھلے، جس دی جھانجھر پیریں بدھی چیچی پائے چھلے۔ اج دی شام وی کل وانگر اس ناویں۔ اچھا، آخری سنانے آں جی، اس توں بعد۔ سچ نانک شیخ فرید۔ کی جی؟ سچ نانک شیخ فرید۔ ٹھیک۔ اسیں شیخ فرید دے بالڑے، سانوں باہو پیر شفا۔ اسیں بلھے شاہ دی عاشقی، سانوں مادھو لال دعا۔ واہ، واہ، واہ۔ اسیں شیخ فرید دے بالڑے۔ اسیں شیخ فرید دے بالڑے، سانوں باہو پیر شفا۔ اسیں بلھے شاہ دی عاشقی، سانوں مادھو لال دعا۔ سانوں سچل بخشی تازگی، سانوں بھرویں دتے ساہ۔ ساڈے سینے باغ بغیچڑے، ساڈے کھلے ڈلے راہ۔ سانوں سچل بخشی تازگی، سانوں بھرویں دتے ساہ۔ ساڈے سینے باغ بغیچڑے، ساڈے کھلے ڈلے راہ۔ واہ۔ سانوں وارث گاون دسیا، سانوں حافظ عشق دوا۔ واہ، واہ، واہ۔ سانوں وارث گاون دسیا، سانوں حافظ عشق دوا۔ سانوں پیلو نابر نابری، ساڈا دلہ دلہ ساہ۔ واہ، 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 واہ۔ سانوں وارث گاون دسیا، سانوں حافظ عشق دوا۔ سانوں پیلو نابر نابری، ساڈا دلہ دلہ ساہ۔ سانوں ستلج پار پریت وی، سانوں مندر عشق مسیت۔ واہ۔ ساڈے ہکو ورگے آنکڑے، ساڈی ازلوں لمی ریت۔ واہ۔ شالا ودھے سانجھ سلامتی، شالا جیوے نانک پیر۔ واہ۔ شالا وسے دیس پنجاب جی، شالا وسدی رہوے ہیر۔ واہ جی واہ، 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 واہ۔ ایہہ دعا ہوئی۔